جی ناظرین، اج دی جیہڑی کہانی اوہ ہے وے انا دے اتے۔ تے تہانوں ویلکم کہنے آں، خوش آمدید کہنے آں اپنے پروگرام بیتیاں رتاں دے وچ۔ میں تہاڈا میزبان سرفراز تے اک نویں سٹوری لے کے تہاڈی خدمت چ حاضر ہاں۔ تے اج دی جیہڑی سٹوری ہے اوہ ہیگی انا دے اتے، یعنی کہ انا دے اتے جس ٹائم بندے چ غرور، آکڑ آ جاندی ہے، کوئی چار پیسے آ جاندے نیں اوہدے تے۔ تے سٹوری کی ہے کہ کوئی بادشاہ دے کول نا اک ہیرا ہوندا ہے تے ہیرے دی جیہڑی قیمت بے شمار ہوندی ہے۔ تے اوہ اوہدے کول ہیرا ہوندا ہے تے اوہ کی کردا ہے کہ اپنے جیہڑا بیڈ روم ہوندا ہے یا اوہدا کمرہ ہوندا ہے نا، اوہدے وچ اوہ کسے وی جگہ تے بے فکر ہو کے رکھ دیندا ہے۔ اوہنوں پتہ ہوندا ہے کہ میں بادشاہ واں، میری کوئی چیز نوں چھیڑن توں پہلے اک نہیں بلکہ 100 واری سوچے گا۔ لہٰذا ایہہ رکھ کے ہیرا میز دے اتے تے تھوڑا جیہا ایدھر ہوندا ہے یا ایدھر ہوندا ہے۔ تے اوہدے دیکھدیاں دیکھدیاں کی ہوندا ہے کہ چوہا جیہڑا نا چوہا، اوہ ہیرے نوں کھا جاندا ہے۔ ہیرے نوں کھا کے تے دستی بھج جاندا ہے۔ تے بھج کے تے اوہ کی کردا ہے، چوہیاں دا جیہڑا اک جھرنڈ ہوندا ہے نا، یا تعداد ہوندی ہے کوئی 10 دی یا 20 دی یا 15 دی، اوہناں دے وچ جا کے نا اوہ رل جاندا ہے۔ ہن تسی کہو گے وی اینے چوہے بادشاہ نے پالے نہیں سن۔ گل پالن دی نہیں ہوندی، گل ایہہ مثالاں ہوندیاں نیں کہ کسے نوں سمجھان واسطے دتیاں جاندیاں نیں۔ تے ایہہ کردار ہوندے نیں، بادشاہ ہو گیا، وزیر ہو گیا، کرداراں دے مثال دے کے تے اگلے نوں سمجھایا جاندا سی کہ انج نہیں انج گل کری دی ہے، یا اگلے بندے دے ذہن چ گل وڑ جاندی ہے کہ گل کی کرن ڈیا تے کس طرح ایہدی سانوں سمجھ آ گئی، دستی مثال دے نال دستی سمجھ آ جاندی ہے۔ تے اوہ جس ٹائم جھرنڈ چ رل جاندا ہے تے بادشاہ ہن دیکھدا ہے کہ ایہہ کی ہویا ہے، ایہہ تے جھرنڈ چ رل گیا ہے، یعنی کہ واہوا سارے تعداد دے گئے سن، اوہناں دے وچ مکس ہو گیا جا کے، تے میں ایہنوں کیویں لبھاں گا؟ بادشاہ آہندا وی میرا تے ہیرا ہے، ایڈا قیمتی، بے بہا قیمتی ہے۔ تے اوہ کی کردا ہے کہ وزیر نوں سددا تے اوہنوں کہندا وی ایہہ گل ہو گئی تے ایہہ بات ہو گئی، تے ہن ایہدا کی کریے؟ اوہنے، بادشاہ سلامت، اینے چوہیاں چوں آپاں کیویں پہچانیے؟ اوہنے، توں انج کر کہ جیہڑے ہیگے نیں نا، ایہناں نوں ایتھے بند کر دے تے آپاں سدنے شکاری، جیہڑا جانوراں دے بارے جاندا ہے، شکاری جیہڑا جانور پھڑدا، خرگوش وغیرہ، ایہناں دے بارے علم رکھدا ہے، اوہنوں سدنے۔ رکھ کے تے اوہنوں بھئی لبھ دین تے اوہنوں سدا دے کے اوہنوں لے کے آندا وزیر۔ جس ٹائم لے کے آندا ہے تے اوہ اوہنوں دسدا ہے بادشاہ وی یار انج ہیرا سی تے انج چوہا کھا کے تے آپدے جھرمٹ چ رل گیا تے اوہنوں توں لبھ وی کیہڑا چوہا ہے۔ اوہ آہندا، ٹھیک ہے، مینوں وکھاؤ۔ اوہ جس ٹائم وکھاندا جھرنڈ تے اوہ ویہندیاں سار ای کہندا، بادشاہ سلامت، اوہ بیٹھا جے تہاڈا چوہا، اوہنوں پھڑ لو، اوہدے کول جے ہیرا۔ چوہا پھڑ کے لیاندے نیں، اوہدی کنڈ دے وچ، کمر دے وچ دو چپیڑاں لا لو یا مکیاں لا لو، دو لاندے نیں، اوہ نا نگل دیندا، یعنی کہ الٹی کر دیندا تے ہیرا باہر آ جاندا ہے۔ بادشاہ بڑا پریشان ہوندا ہے کہ حیران وی ہوندا ہے کہ یار ایہنوں کس طرح آہندے دستی پتہ لگ گیا وی فلانے چوہے نے ہیرا کھادا۔ اسیں پریشان ساں، سانوں سمجھ نہیں لگی۔ اچھا جی، لہٰذا اوہنوں سد کے تے پچھدا ہے، اوہ ہوندا تے اوہدے کول ای وی، اوہنوں پچھدا علیحدہ کر کے وی تینوں کیویں پتہ لگ گیا کہ جیہڑا ہیرا ہے، ایسے چوہے نے کھادا ہے؟ اوہنے، بادشاہ سلامت، ہیرا جیہڑا ہے نا، اوہدی قیمت لکھاں نہیں، کروڑاں دی ہوندی ہے۔ اوہنے وی ایہہ جیہڑا چوہا سی نا، ایہنے جس ٹائم اوہ کھا لیا سی نا، تے ایہہ اپنے آپ نوں بڑا امیر سمجھن لگ پیا سی۔ ایہہ اپنے آپ نوں بڑا امیر سمجھن لگ پیا سی تے جھرنڈ توں تھوڑا علیحدہ سی، جھرنڈ توں علیحدہ بیٹھا ہویا سی۔ تے ایہدے وچ غرور آ گیا کہ میں تاں ہن لکھاں نہیں، کروڑاں دا مالک ہاں۔ تے اس لئی سائیڈ تے بہہ گیا تے ساڈا کم ای ایہو، اسیں سیان لینے ہونے آں۔ تے اوہنے آکھیا وی ایہدے وچ انا آ گئی سی کہ میں ہن ایہناں دے نال کی کرنا، ایہہ تے وکھرے اجڑ جیہا بجھا ہے تے میں نا، اوہ لہٰذا اپنے آپ نوں نا ایہناں توں ڈفرنٹ، ایہناں توں علیحدہ سمجھن لگ پیا سی کہ میں انوکھا ای ہاں ایہناں نالوں۔ تے اوہ علیحدہ ہو گیا تے اوہنے آکھیا ایہہ تے غریب غربا جیہے ہیگے نیں۔ اوہ علیحدہ ہو گیا تے مینوں تد پتہ لگا ہے کہ ایہہ ہیرا ایہدے کول ہے۔ تے ایسے طرح اج کل دا نظام وی ہے، ماحول وی ہے۔ تے میں اوہناں بھراواں نوں ایہہ مثال دتی ہے کہ جنہاں دی رب بانہہ پھڑ لیندا ہے یا تھوڑے اچے لیول تے ہو جاندے نیں، تاں اپنا جھرنڈ ہے نا غریباں والا، یا اپنا جھرنڈ جیہڑا ہوندا چلدا ہوندا یاراں بیلیاں دا یا بھیناں بھراواں دا، اوہناں نوں چھڈ دیندے نیں۔ یا چھڈدے نہیں تے اوہناں نوں تھوڑا نچلے طبقے دا سمجھن لگ پیندے نیں۔ اوہناں دے وچ انا آ جاندی اے تے ایہہ انا جیہڑی اے اوہ انسان نوں عاجزی جیہڑی اوہدے اندروں ختم کر دیندی اے۔ تے ایہہ سی ساڈا اج the topic, اج دی کہانی۔ امید اے کہ ساڈی اج دی کہانی تہانوں اچھی لگی ہوئے گی۔ تے اگلی ویڈیو دے وچ فیر تہاڈے نال ملاقات ہوئے گی۔ تد واسطے سانوں دیو اجازت۔ اللہ نگہبان، پاکستان زندہ باد، پاک فوج پائندہ باد۔